آؤ سنو ولی دے ڈیرے تے آن والے ہو اللہ دے نیک بندے دے ڈیرے تے آن والے ہو اے ولی اللہ انسان دا ایمان دنیا اندر بھی بچان نو کردار ادا کر دینے قبر اندر بھی کردار ادا کر دینے قیامت دے دیاڑے بھی شفاعت انہا لوگاں دے صدقے جدوں ہوئے گی اللہ سا گناہگاراں دا بیڑا پار کرے گا امام راضی نے جدوں 360 دلیلاں دتیاں نے اس نے ظالم نے ساریاں رد کر دتیاں امام راضی دے مرشد نے 100 میل دور تو بیٹھ کے آواز ماری آپ نے فرمایا راضی اے ظالم اے شیطان اے میرے رب دے بندیانوں بٹکان واسطے ہر ویلے کوشش کردا رہندا ہے اے اللہ دے بندیاں دا ایمان سلب کرن دی کوشش کردا ہے اے اللہ دے بندیاں دا ایمان کڈن دی کوشش کردا ہے فرمایا راضی تو اے کیوں نہیں کہندا اسی رب نو بغیر دلیل تو ایک من دے امام راضی دے مرشد نے آپ دا ایمان بچا لیا پتہ چلیا جدوں مرشد دے ہاتھ اندر ہاتھ دے چھڑیے اللہ دے کسے نیک ولی دے ہاتھ اندر ہاتھ دے چھڑیے پھر ایمان مضبوط ہو جاندا ہے پھر بندہ کدے گناہاں دی طرف نہیں جا سکدا پھر بندہ کدے برائی دی طرف نہیں جا سکدا ولی دے ڈیرے تے آن والے انہاں دی تعلیمات ہی نہیں ہے کہ ایک ہاتھ دے اندر بھی چھاپاؤں دوسرے ہاتھ دے اندر بھی انگوٹھیاں تے چھاپاؤں لٹا رکھیاں ہویاں بندہ نماز دے نیڑے نہ جاوے بندہ قرآن دے نیڑے نہ جاوے نا اتھے آن دا سبق توانو ایو ملے گا جدوں فجر پڑھ کے آؤ تے ظہر دا انتظار ہوئے زور پڑھ کے آؤ تے عصر دا انتظار ہوئے ولی دا رنگ جدوں چڑھ جاوے پھر بندہ جھوٹ نہیں بولیا کردا ولی دا رنگ چڑھ جاوے پھر بندہ زنا نہیں کردا ولی دا رنگ چڑھ جاوے پھر بندہ کدے گال نہیں کڈیا کردا جدوں ولی دا رنگ چڑھ جاوے مرشد دے ہاتھ اندر جدوں ہاتھ چلا جاوے پھر بندہ کدے ماں باپ دی نافرمانی نہیں کردا پھر نماز نہیں چھٹیا کردی پھر قرآن تو بندہ دور نہیں ہوندا بلکہ پھر تے ایکو خفقی ہوندی ہے پھر تے ایکو انتظار ہوندا ہے کس ویلے رب دی بارگاہ چ آواز آوے میں اللہ دی بارگاہ دے اندر چلا جاواں حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالی علیہ آپ دے غلام نے آپ دے مرید نے ایک دن سوال کیتا کہنے لگا باقی باللہ میرا سوال ہے تانوں باقی کیوں کہندے نے باقی دا معنی کی ہے اس باقی دا مطلب کی ہے آپ نے فرمایا جدوں میں دنیا تو چلا جاواں جس دن میرا وصال ہو جاوے جڑا بندہ میرا آ کے جنازہ پڑھاوے گا جڑا میرے جنازے دی امامت کرے گا او دے کول آ کے پوچھ لوے آئے باقی کس نو کہندے نے فانی کس نو کہندے نے حضرت باقی باللہ رحمت اللہ تعالی علیہ آپ دا او مرید سوچی پہ گیا کہ کدوں آپ دی وفات ہوئے گی کدوں آپ دی زندگی ختم ہوئے گی تے میں پھر باقی دا معنی پتا کراں گا پھر میں نو باقی دا مطلب پتا چلے گا کردیاں باقی باللہ رحمت اللہ تعالی علیہ آپ دا وصال ہو گیا دنیا امڑ کے آ جاندی ہے دنیا دا طوفان لوگاں دا طوفان امڑ کے جس طرح آ گیا ہر منے بندے ہی بندے نظر آ رہے نے جتھے نظر جاندی ہے لوگاں دا جمع غفیر آ رہا ادھروں بھی لوگ آ رہے نے مشرق والوں بھی لوگ آ رہے مغرب والوں بھی لوگ آ رہے جنوب والوں بھی لوگ آ رہے شمال والوں بھی لوگ آ رہے نے گویا پتہ چلیا قیامت برپا ہو جاندی ہے اللہ دے نیک ولی دے جنازے دے اندر دنیا امڑ آندی ہے جدوں جنازے دیاں صفاں کھڑیاں ہو جاندیاں نے انتظار ہو رہے جنازے واسطے کون اگے آوے گا امامت واسطے اگے کون آوے گا اس مجمع دے وچوں کوئی بندہ آگے نہیں آ رہا اس مجمع دے وچوں کوئی بندہ آگے آکے جنازہ نہیں پڑھا رہا لوگاں دیاں نظرہ مصلی امامت لگیاں ہویاں نے یارو کون باقی باللہ دا جنازہ پڑھاوے گا اے او باقی باللہ دنیا تو جا رہے ہیں جنہیں زندگی رب رب کر کے گزاری ہے جنہیں راتاں رب رب کر کے گزاریاں جنہیں دن بھی رب رب کر کے گزارے نے او مرید کہندا اچانک میری نظر پئی ہے ایک بندہ آ کے جنہیں چہرے تے نقاب کیتا ہویا ہے جنہیں چہرے تے پردہ کیتا ہویا ہے او آ کے مصلی امامت تے کھڑا ہو جاندہ ہے جدوں 4 تکبیراں پڑھ کے
کے سلام پھیریا او جنازہ پڑھان والا جنازے دی امامت کرن والا جدوں واپس جان لگدا ہے آپ فرماندے نے میں بازو پکڑ کے عرض کی دی لجپالا تسی کون ہو میں ایک سوال پوچھنا ہے اے مرن والا باقی باللہ میں انہاں دے کولوں پوچھیا سی زندگی دی اندر کہ باقی کنوں کہندے نے فانی کنوں کہندے نے آپ دے نا دے نال باقی کیوں لگے ہویا ہے باقی دا معنی کیے انہاں نے مینوں فرمایا سی کہ جدوں میرا جنازہ پڑھان والا جدوں آوے گا جدوں جنازہ پڑھا کے واپس جاوے گا او دے کولوں پوچھ لویں باقی کنوں کہندے نے فانی کنوں کہندے نے آپ نے فرمایا اچھا تو پوچھنا چاہنا میں باقی کنوں کہندے نے تے فانی کنوں کہندے نے آپ نے چہرے تو نقاب ہٹایا جدوں چہرے تو پردہ ہٹایا تے مرید دیاں پیراں تھلو زمین نکل گئی جڑا چرپائی تے لیٹیا ہویا ہے او بھی باقی بلا ہے جنہیں جنازہ پڑھایا ہے او بھی باقی بلا ہے انہیں کیا میں نو گال سمجھ نہیں آ رہی میرا کلیجہ بار آ رہا ہے میں نو دسو نا او بھی باقی بلا ہے تسی بھی باقی بلا او فرق کیے آپ نے فرمایا جڑا چار پائی جنازے والی تے لیٹے ہویا ہے فرمایا او فانی ہے جنہیں جنازہ پڑھایا ہے اے باقی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شان اولیاء علماء علیہ سنت ولی اللہ دے مردے نہیں جی کہ فرمایا وہ فانی ہے جسم فانی ہے لیکن روح کی یہ بولو باقی ہے حقیقت اندر انہوں فنا نہیں اسنو بقائے زندگی اس طرح گزار کے جاؤ اللہ دی عزت دی قسم میں انہاں لوگاں نال اس طرح لڑ لگا لو کہ انہاں دی تعلیمات تے عمل کرو ویکھو نا جدوں تک انہاں دی تعلیمات تے عمل نہیں کریں گے صرف رسمی کماں اندر کوئی فائدہ نہیں اے بڑی پکی گال ہے جتنیاں بھی رسمہ سی کریں گے انہاں اندر کوئی فائدہ نہیں ہے ویکھو انہاں دی زندگی تے اے سی کہ انہاں دی نماز کدے ضائع نہیں سی ہوندی انہاں دی زبان تے جھوٹ نہیں سی ہوندا انہاں روز دی روٹین دے مطابق کدے قرآن دی تلاوت مس نہیں سی ہوندی ماں باپ دا ادب سچ بولنا اچھی گواہی دینا اے او علامات نے جڑیاں بندہ مومن دے اندر پائیاں جانیاں نے لیکن اے دے برعکس اگر اسی ویکھیے قرآن تے کہہ رہے ہیں کہ یبیتون لربہم سجدا وقیاما کہ انہاں دی نشانی یہ ہے کہ اے رات گزار دے نے سو کے نہیں گزار دے بلکہ یا سجدے اندر انہاں دی رات گزر دیئے یا رکوع اندر گزر دیئے یا قیام اندر گزر دیئے یا سجود اندر انہاں دی رات گزریا کر دیئے لیکن او دے برعکس اگر اسی ویکھیے اللہ کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا فرمایا میرے بندیو میرے محبوب دا کلمہ پڑھن والے ہو میرا کثرت نال ذکر کیتا کرو بولو کتنا ذکر کیتا کرو کثرت نال قرآن اندر بے شمار مقامات تے رب نے فرمایا بکرتم و اصیلا فرمایا صبح ہوئے تامی میرا ذکر کرو شام ہوئے تامی میرا ذکر کرو اور یاد رکھو اللہ دی بارگاہ دا قرب کدوں حاصل ہوئے گا اللہ دی بارگاہ دا قرب ادوں حاصل ہوندہ ہے جدو بندہ عبادت کردہ ہے بولو کدوں حاصل ہوندہ ہے جدو بندہ حضور نے فرمایا حدیث قدسی ہے کہ بندہ نفلی عبادت دے ذریعے رب دا قرب حاصل کردہ ہے بولو کس عبادت دے ذریعے پتہ چلیا کہ رب دے نیڑے مسلح دے تھرو جاوانگے تے اللہ دا قرب حاصل ہوئے گا وگرنہ رب دا قرب حاصل ہوندہ بولو نہیں تے اے او اللہ دے برگزیدہ بندے نے کہ انہاں دے لڑ لگیا ہویا جڑا لڑ لگ جاوے او دی دنیا میں سمر جان دیئے تے بولو آخرت بھی ہو دی سارے بولو آخرت بھی ہو دی حدیث مبارکہ ہے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر صحابی حاضر ہے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم متی الساعہ آقا قیامت کدوں قائم ہوئے گی حضور نے فرمایا کہ تو قیامت دے بارے پوچھ رہے ہیں تو تیاری کتنی کیتی ہے قیامت دے بارے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ تے زیادہ نمازہ نے نہ زیادہ روزے نے لیکن حضور نے فرمایا کہ پھر تیرے کل کوئی ایسا عمل ہے
جدے سہارے یا جدے بہاف تے تو ایک کہہ سکیں کہ مینو یقین ہے کہ اس عمل دے صدقے رب میری بخشش فرما دے گا تے وہ عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، توجہ میری طرف رکھو، عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے کل زیادہ نمازاں تے نہیں، مطلب ایسی کہ آقا نمازاں ہیں نے لیکن نمازاں تے بھروسہ نہیں ہے کہ انہاں دے صدقے رب معاف فرماوے گا، روزے تے رہنے لیکن انہاں تے بھروسہ نہیں ہے کہ اللہ انہاں دے صدقے معاف فرماوے گا، بخشش فرماوے گا۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر تیرے کل ایسا کیڑا عمل ہے جدے تے تینوں یقین ہوئے کہ رب دے صدقے میری بخشش فرما دے گا۔ او عرض کر دینے سونیا مدینے دیا تاجدارا مازاق دینے نوالیا بلیل دیا ظلفہ والیا حامیم دیا کنڈلا والیا، اے مدینے دیا تاجدارا میرے کل دو عمل ایسے نے جنہ تے میں نو بڑا ڈاڑا یقین، جنہ تے میں نو بڑا ڈاڑا بھروسہ ہے، میں نو بڑا اعتماد ہے، انہاں دے صدقے میرا رب میری لاج رکھ لوے گا، میرا رب میری بخشش فرما دے گا، میرا رب میرے گناہاں نو معاف فرما دے گا۔ میرے آقا نے فرمایا او عمل کیڑا کیڑا ہے، عرض کر دینے سونیا انی احب اللہ ورسول، اے مدینے دیا تاجدارا میرے دل اندر اللہ دی محبت بھی موجود ہے، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی محبت بھی موجود ہے۔ آقا میں نو بڑا ڈاڑا بھروسہ ہے کہ میرے دل دے اندر محبت مصطفیٰ بھی پائی جاندی ہے، محبت خدا بھی پائی جاندی ہے۔ سونیا انہاں تے میں نو بڑا بھروسہ ہے کہ دے صدقے محبت خدا دے صدقے محبت مصطفیٰ دے صدقے بخشش ہو جاوے گی، رب مہربانی فرما دے گا۔ میرے آقا نے فرمایا صحابہ جی آقا فرمایا تینو صحابی تینو مبارک ہوئے اگر تیرے دل اندر میری محبت بھی موجود ہے، رب دی محبت بھی موجود ہے، فرمایا پھر تینو مبارک ہوئے جدوں قیامت دا دیاڑا ہوئے گا، جدوں نفسا نفسی دا عالم ہوئے گا، جدوں قیامت دے دن دنیا طوفان دی طرح امڑ کے آ جاوے گی، ہر کوئی اپنے اپنے اعمال دے مطابق پسینے دے اندر ڈبیا ہوئے گا۔ فرمایا اس دیاڑے اگر تیرے دل اندر محبت خدا اور محبت مصطفیٰ پائی جاندی ہے، فرمایا پھر تینوں مبارک ہوئے اس دیاڑے تیرا حشر بھی سونے لجپال میرے یار دی چادر دے تھلے ہوئے گا۔ فرمایا جنہ نال تینوں پیارے قیامت والے دن تیرا حشر بھی انہاں دے بولو نال ہوئے گا۔ پتہ چلیا آج اگر کسی نو محبت داتا صاحب نہ لے کل قیامت دے دیاڑے حشر بھی انہاں نال ہوئے گا۔ آج اگر کسی نو محبت پیر سیال نہ لے قیامت والے دن حشر انہاں نال ہوئے گا۔ آج اگر کسی نو محبت اتھے اس عظیم جگہ تے مدفون خواجہ معصوم رحمت اللہ تعالیٰ علیہ اس اللہ دے نیک ولی اللہ دے نیک بندے دے نالے کل قیامت والے دن حشر انہاں دے نال ہوئے گا۔ انسان ہوتے ڈیپینڈ کردہ ہے کہ بندہ دنیا اندر رہ کے تعلق کسی فلمی سٹار نال بنا رہا، تعلق کسی فلمی ایکٹر نال بنا رہا، کسی ڈرامہ نگار نال بنا رہا، تے بناؤ مرضی تو آڈی اپنی ہے، جدہ جدے نال ہوئے گا۔ حضور نے بڑا کھل کے دسیا فرمایا جدہ تعلق دنیا اندر جدے نال ہوئے گا کل حشر بھی او دے نال ہوئے گا۔ ان مرضی ہے اپنی محبت دا جیڑا اے نظریہ ہے یا اے جیڑا محبت دا عمل ہے اس نو اپناؤ اللہ دے انہاں نیک ولیاں نال تاکہ کل قیامت دے دیہاڑے حشر انہاں دے نال ہوئے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا اللہ دے نیک بندے او نے انہاں دیاں علامات نے کہ جدوں رات گزار دے نے تے سو کے نہیں گزار دے، فرمایا او سکون میرے ذکر وچوں لیندے نے، فرمایا انہاں دی رات یا رکوع اندر گزر دیئے یا سجدے اندر گزر دیئے یا قیام دی حالت دے اندر گزر دیئے۔ آؤ زندگی نو اس طرز تے لے کے آؤ کہ نماز زندگی چو ضائع نہ ہوئے، قرآن دی تلاوت روز مرہ ضائع نہ ہوئے، اے ہو کامیابی دا ذریعہ ہے۔ اللہ تعالیٰ حضرت صاحب دے درجات نو بلند فرمائے، آپ دے مزار پر انوار تے اپنی پاک بارگاہ چو کروڑا رحمتاں دا نزول فرمائے۔